وزیراعظم نے پٹرول 80 روپے فی لیٹر سستا کر دتا۔ نویں قیمت 378 روپے 41 پیسے فی لیٹر ہو گئی۔ پٹرول اتے لیوی وچ 80 روپے فی لیٹر کمی۔ نوٹیفکیشن دے مطابق ڈیزل دی قیمت 520 روپے 35 پیسے فی لیٹر برقرار۔ وزیراعظم شہباز شریف نے قوم نال خطاب وچ آکھیا، موٹرسائیکل سواراں نوں فی لیٹر پٹرول اتے 100 روپے سبسڈی دتی جائے گی۔ سارے فیصلیاں دا اطلاق گلگت بلتستان تے آزاد کشمیر اتے وی ہووے گا۔ وفاقی کابینہ ارکان 6 ماہ تک تنخواہواں نہیں لین گے۔ ایران دے کاری وار، امریکہ دے تن طیارے پار۔ ایرانی سرزمین امریکی طیاریاں لئی قبرستان بن گئی۔ اک ہی دن وچ امریکہ دے تن جنگی طیارے ملبے دا ڈھیر بن گئے۔ ایران نے F-35، A-10 تے F-15 طیارے مار سٹے۔ امریکی پائلٹس نوں ریسکیو کرن لئی آن آلے دو ہیلی کاپٹرز اتے فائرنگ۔ عملے دا اک رکن لاپتہ، تلاش تے بچاؤ دیاں کوششاں جاری۔ طیارے ڈگن نال مذاکرات متاثر نہیں ہون گے، ایران دے نال مذاکرات بدستور جاری رہن گے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ نے آکھیا، کجھ وقت مل جاوے تے اسی بآسانی آبنائے ہرمز نوں کھلوا سکنے آں، اوتھوں تیل لے کے دولت کما سکنے آں۔ ایہہ دنیا لئی تیل دا کنواں ثابت ہوئے گا۔ ترجمان وائٹ ہاؤس نے آکھیا ہے کہ صدر ٹرمپ نوں امریکی طیارہ ڈگن اتے بریفنگ دتی گئی۔ طیارے دے عملے دی تلاش تے بچاؤ دا آپریشن جاری ہے۔ ایرانی پارلیمنٹ دے سپیکر باقر دا طنزیہ ٹویٹ، آکھیا، معاملہ حکومت تبدیلی توں شروع ہویا۔ گل ہن کوئی ساڈا پائلٹ لبھ سکدا تک اپڑ گئی۔ امریکہ تے اسرائیل دے ایران اتے شدید حملے۔ تہران اک وار فیر دھماکیاں نال گونج اٹھیا۔ تہران اتے فضائی حملے وچ تن افراد شہید۔ اسرائیل دا ایرانی فوجی تنصیبات نوں نشانہ بنان دا دعویٰ۔ جنت آباد، پونک، شہران، اکباتان تے ہور علاقیاں وچ دھماکے۔ دوجے پاسے اسرائیل نے لبنان دی وادی بقاع وچ اک ہور مسجد نوں شہید کر دتا۔ دو افراد جاں بحق، 11 زخمی۔ بھارت فالس فلیگ آپریشن دی تیاری کر رہیا ہے۔ بھارت نے کوئی ڈرامہ کیتا تے کولکتہ تک چھڈ کے آواں گے۔ وزیر دفاع خواجہ آصف دا واضح تے دو ٹوک پیغام، آکھیا، ساڈی نے بھارت نوں جنگ وچ عبرتناک شکست دتی۔ پاکستان انتہائی اہم کردار ادا کر رہیا ہے۔ دعا کرو پاکستان اپنے کردار وچ سرخرو ہووے۔ دعا کرو خطے وچ امن قائم ہووے تے برادر ملکاں وچ اتفاق ہووے۔ وزیر داخلہ محسن نقوی دا NCCIA headquarters لئی مختص عمارت دا دورہ۔ NCCIA لئی مختص عمارت دی اپ گریڈ پلان طلب کر لیا۔ پارلیمنٹ لاجز دے نویں بلاک نوں 3 مہینیاں وچ مکمل کرن the task. Mohsin Naqvi نے آکھیا، پارلیمنٹ لاجز دا نواں بلاک 104 پوائنٹس اتے مشتمل ہے۔ پرانے بلاک دی بحالی لئی قابل عمل پلان پیش کیتا جائے۔ نویں بلاک وچ CCTV کیمریاں تے چار دیواری اتے کم شروع کرن دی ہدایت کیتی گئی۔ وزیر مملکت داخلہ طلال چوہدری وی وزیر داخلہ دے نال سن۔ نواز نے پورے پنجاب وچ پبلک ٹرانسپورٹ مکمل فری کر کے عوام دے دل جت لتے۔ جدوں تک جنگی صورتحال رہوے گی، عوام پبلک ٹرانسپورٹ وچ مفت سفر کرے گی۔ صوبائی وزیر اعلیٰ اطلاعات عظمیٰ بخاری دا آکھنا ہے، پنجاب اک مرتبہ فیر ریلیف دین وچ سارے صوبیاں توں اگے نکل گیا ہے۔ مریم نواز نے پنجاب دے عوام نوں کلیاں نہیں چھڈیا۔ پاکستان دے پہلے منتخب وزیراعظم ذوالفقار علی بھٹو دی 47ویں برسی۔ آصف علی زرداری دا آکھنا ہے کہ ذوالفقار علی بھٹو پاکستان دی سیاسی تاریخ وچ مرکزی مقام رکھدے نیں۔ بھٹو دی قیادت نے 1971 دے بعد اعتماد بحال کیتا۔ چیئرمین پیپلز پارٹی بلاول بھٹو نے آکھیا، ذوالفقار بھٹو دی قربانی جمہوریت تے عوام دے وقار دی لازوال آواز بن گئی۔ وزیراعظم شہباز شریف نے آکھیا، ذوالفقار علی بھٹو سیاسی خدمات نوں ہمیشہ یاد رکھیا جائے گا۔ تے HPL PSL وچ اج اک مقابلہ اسلام آباد یونائیٹڈ دا جو راولپنڈیز نال پئے گا۔ میچ شام 7 وجے قذافی سٹیڈیم لاہور وچ کھیڈیا جائے گا۔